قرآن پاک بھی لے کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے
کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات قرآن پاک دے اندروں جس مقام عالی شانوں میں تساں احباب دے سامنے تلاوت کیتا اللہ احکم الحاکمین نے ادے اندر اس بات کی طرف اشارہ فرمایا کہ دنیا دے اندر جتنی بھی امتاں دا ظہور ہویا تمام امت دے لوگاں واسطے ایک بہت ہی اہم فریضہ جو اللہ دی قربت اور اللہ دی محبت دا ذریعہ جنہوں قربانی کیا جاندہ ہے اینوں لازم اور ملزوم رکھے ہے حقیقت دے اندر قربانی اللہ ذوالجلال والاکرام دی محبت اور او دے فضل دا ذریعہ ہے او دی قربت دا ذریعہ ہے اور میری تواڈی زبان دے اندر انہوں قربانی کیا بھی اس واسطے جاندہ ہے اگر اس لفظ دی تشریح نو سمجھا جائے تو یہ معنی یہی ہوندا ہے کہ کسی واسطے مر مٹ جانا یا اپنے مال نو او دی پرواہ کیتے بغیر محبت دے اندر نچھاور کر دینا یہ بات ہے دل دے اندر پیار دی محبت دی احساس دی جنہ لوگاں دے دلاں دے اندر جوے دا کاروبار جوے دی محبت زیادہ ہوندی ہے وہ اپنے آپ نو اے دے اندر روڑ دیندے نے غرق کر دیندے نے تباہ کر لیندے نے لیکن بعض آندے کئی قسمہ دا جو ہے میں او دی تفصیل بیان نہیں کرنا چاہتا کچھ لوگ ایسے ہوندے نے نوجوان جیڑے اپنے والدین دے سامنے کسے رشتے دی ضد کر بیندے نے اور والدین نو او رشتہ پسند نہیں آندا کسے وجہ تو وہ اپنے دل و دماغ دی اتے ایسا بوجھ پا لیندے نے ایسا بوجھ پا لیندے نے او دے نالو اچھے تو اچھا رشتہ اخلاق والا کردار والا سیرت والا صورت والا دکھلان دے باوجود اونا دے دل و دماغ دے اندروں او بوجھ نہیں اتردا اے بھی ایسے طرح ہی ہے جویں جوے والا بندہ شیطان دے پیچھے لگ جاندہ ہے اے بھی نوجوان جیڑا ہے شیطان دے پیچھے لگ کے کسے دی محبت دے اندر اپنے آپنوں برباد کر لیند اور شاعر لوگ اینوں قربان ہونا ہی کہندے اگر اینا چیزاں نو میں تساں حباب دے سامنے بیان کراں تے معاشرے دے اندر کئی مثالاں
ایسیا زندہ سلامت موجود نے، مگر خوش نصیب وہ لوگ نے جنہ دی محبت، جنہ دا پیار، جنہ دا سودا عرش والے رحمان دے نال ہے۔ انہاں نو گھاٹا پے یا نفع ہوئے اپنے رب دے نال سودا کرن تو روک دے۔ انہاں نو دنیا دیاں کئی ہستیاں جنہ دے اندر بڑے کمالات نے، ظاہری طور تے پاویں او شیطانی شعبدہ بازیاں ہی ہون، دکھلائے جاندے نے، گمراہ کیتا جاندہ ہے، آزمائشاں بھی ہوندیاں نے، لیکن اس دے باوجود بھی انہاں دی محبت جیڑی ہے اپنے رب دے معاملے چ کم ہوندی۔ ہن اج دے دور دے اندر کئی لوگ ایسے نے جڑے کہندے نے حضرت صاحب قربانیاں تے مہنگیاں ہی بڑیاں، کسے نے کی کرنا ہے؟ حقیقت بات ہے قربانیاں مہنگیاں، لیکن ہور بھی تے چیزاں مہنگیاں، او تے ساریاں سی استعمال کرنے اب او نظام ساڈا اسی طرح ہی چلدا پیا۔ اور تسی نظر مارو گے کوئی بندہ ہوئے گا الا ماشاءاللہ جد کول پرانی قسم دا موبائل ہوئے گا، وگرنہ ہر بندے دے کول کوئی 20,000 دا موبائل، کسے کول 25 دا، کسے دے کول 50 دا، تے قربانی لین واسطے جاندے کہندے 12,000 والی لب جے تے چنگی۔ اے محبت شیطانی ہے، رحمانی نہیں۔ ضرورت پوری ہو سکتی ہے 10-12,000 دے موبائل دے نال بھی، لیکن اتھے بندے نو 40,000 تو تھڑا پسند نہیں آندا، تے جدو بکرا لین جائے یا وچھے چ حصہ پانا ہے کہندے کو 10-12,000 چ کم چل جائے تو ٹھیک ہے، نہیں تے میرے کولو گزارا نہیں ہوندا۔ اللہ دے بندے اے میری تیری محبت ہے، اگر شیطان دے نال محبت ہے تے شیطانی کماں دے اندر بندہ خرچ کر دیا آگاں تو آگاں ود جاندہ ہے۔ میں چند جمعے پہلے بات کہی سی، الشیطان یعیدکم الفقر ویامرکم بالفحشاء، شیطان دے دو جال نے، ایک کو بندے نو گمراہ کردہ برائی دی طرف، مائل کردہ فحاشی دی طرف، انہوں اس طرح گمراہ کردہ کہ انٹرٹینمنٹ ہونی چاہیے دی زندگی دے اندر، او دے اندر فحاشی ہے تے کوئی گل نہیں، سارے لوگ کی ویندے نے، جے تیرے گل چلے گی تے کیڑی کو آفت آ چلی۔ شیطان انہوں تبلیغ کردہ دل و دماغ دی صورت دے اندر، تے دوسرا انہوں احساس دواندہ رہندہ نا اللہ دے راہ دے اندر خرچ نہ کری، فقیر ہو جائے گا، تیری عید دے اتے تیرے بچیاں نو کپڑیاں دی لوڑ ہے، ایک ایک دی بجائے 2-2 سوٹ لے کے دے، گوشت کسی اور کرو آ جائے۔ گوشت واسطے قربانی نہیں کرنی، قربانی کرنی ہے اللہ دی محبت دے اندر، قربانی کرنی ہے اللہ دے پیار دے اندر۔ واللہ یعیدکم مغفرۃ منہ وفضلا، اللہ دے قرآن نے دسیا کہ اللہ اس طرح بلاندہ پیا کہ میرا فضل بھی تلاش کر لو تے میرے کو مغفرت بھی حاصل کر۔ اس واسطے رب نے فرمایا کہ صرف تواڈے اتے ہی نہیں، ڈسکے دے لوگ اے نہ سمجھن کہ ساڈے تے بوجھ بنے ہیں یا اسی آخری امت تے سارے وزن ساڈے تے ہی پا دیتے گئے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے تے میرے فضل دا ذریعہ، اے تے بخشش دا ذریعہ، تے ساری امتاں واسطے میں رکھیا۔ قرآن کی آندہ سنو توجہ دے نال، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا والے کل امت جعلنا منسکا لیذکروا اسم اللہ علی ما رزقہم من بہیمۃ الانعام فإلہکم الہ واحد فإلہکم الہ واحد فلہ اسلموا وبشر المخبتین۔
فرمایا کائنات دے لوگوں ہر امت واسطے ہی اے پیغام ہے، ہر امت واسطے ہی اے میسج ہے کہ ہر ایک نے اپنے رب دے نام نو بلند کرنے واسطے، اپنے رب دے نام دی محبت دے اندر، اپنے رب دے نام دے چرچے دے اندر، اپنے رب دے نام دے نال پیار دا ثبوت دے دیا ہویا۔ فرمایا جو اللہ نے عطا فرمایا ہے، الا ما رزقہم اللہ من بہیمۃ الانعام، اللہ نے جڑے جانور عطا فرمائے نے، جانوراں دی صورت دے اندر ایدی خریداری دے اندر اللہ نے تینوں مال و دولت عطا فرمایا ہے۔ فرمایا اس مال و دولت دے اندر کچھ حصہ اپنے رب دے نام نو بلند کرنے واسطے پیش کریا کر، قربان کریا کر۔ حضرات گل سنیا جے، میرے رب نے بڑی ہی پیاری بات سمجھائی ہے کہ جدو مسلمان بندہ اپنے رب دے نام تے کسے جانور نو لے کے ایدی گردن تے چھری چلا دیندا ہے تے ادو اے بندہ اپنے ایسے ایمان دی حالت دے اندر ہوندا ہے، اللہ تو بلند ہے، تیری ذات بلند ہے، بسم اللہ اللہ اکبر جدو کہندا ہے ادو اپنے رب دی بڑائی دا اعلان کردا ہے۔ اے زمین تے گردن تے جناب چھری چلاندی ہویا اللہ دی زمین تے اللہ دی مخلوقات دے اندر اے اعلان کردا پیا میرا جیڑا الہ ہے، جیڑا میرا داتا تے میرا مشکل کشا ہے، جیڑا میرے بنان والا تے میرے پیدا کرنے والا ہے، میں او دیاں بڑائیاں پیا بیان کرنا وا، میں او دیاں بلندیاں پیا بیان کرنا وا، میں او دیاں رفتاں پیا بیان کرنا وا۔ میرے رب نے فرمایا میں تانوں جانوراں دے بارے اندر حکم فرمایا ہے، اوے لوگو گل سنو نا ذرا توجہ دے نال، ایویں تے جناب ابراہیم علیہ السلام دے چرچے نہیں ہوندے۔ اللہ ذوالجلال والاکرام نے ساڈے تے رحم فرمایا، ساڈے تے آسانیاں فرمائیاں، اللہ نے اپنی محبت واسطے ساڈے تے شفقت فرمائی ہے اور سانو جانوراں دے ذبح کرن دا حکم دیتا ہے، وگرنہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے تے بڑا ہی عجیب حکم دے دیتا۔ اللہ دی قسم میں پڑھدا سا پیا تے میں غور کردا سا پیا تے غور کردیاں میں سوچا دی اندر ڈوب گیا، اللہ اگر تو اے نظام نو قائم رکھدا، اگر ایسے حکم نو تو قائم رکھدا، اے اسی تے بالکل ہی فیل ہو جاندے۔ اللہ ساڈے کول اکو ایک جنہ دے کول بیٹا او کیویں اس فریضے نو ادا کر دے، اسی تے بڑی دور تک را تیرے دروازے تو دور نکل جاندے۔ واہ مالکا تیریاں مہربانیاں نے، تیریاں شفقتاں تے تیریاں رحمتاں نے تو انداز کی اختیار کیتا وے۔ اس گل نو اگر کوئی بندہ سوچے کہ اگر میرا رب حکم دے دیندا اپنے زندگی دی اندر کم از کم ایک بیٹا ایدی گردن تے چھری چلانی ہے، اللہ دی قسم کوئی بھی باپ اس قربانی نو ادا کر سکدا؟ اے اللہ ذوالجلال والاکرام نے صرف آزمایا، رب نو پتا سی، رب نو پتا سی کہ میرے بندیاں دے اندر اتنی طاقت نہیں، کہہ دینا سوکھی گل ہے، اسی تواڈے تے فدا، اسی تواڈے تابعدار۔ اللہ دی قسم بڑے بڑے لوگ فیل ہوندے ویکھے، اپنے باپ دے بارے اندر فیل ہو جاندے، اپنی اولاد دے معاملے چ فیل ہو جاندے، تے عرشاں والے رب نے اس معاملے دا پتا سی کہ میرے بندے اینی طاقت نہیں رکھ دے، اینا ایمان نہیں رکھ دے، اینی جناب جستجو نہیں رکھ دے۔ اس واسطے میرے رب نے نقشہ بیان کر کے دسیا، اگر میں انج کر دیندا تے پھر بھی تواڈے لئی مشکل ہو جاندی، میں تواڈی مشکل نو آسانی دے اندر تبدیل کر دیتا وے۔ الا ما رزقہم من بہیمۃ الانعام، ہاں بندہ مسلمان ہوئے اور پتر کافر ہوئے پھر تے ایمان دی کوئی گل نہیں، کافر دی گردن تے چھری چلا دینا میرے پیغمبر دے صحابہ نے ثابت کیتا ہے۔ اللہ دی محبت دے اندر، اللہ دے رسول دی محبت دے اندر گل یہ چل رہی ہے پئی کہ ساڈے ایمان جڑے نے ساڈے جسماں دے اندر اتنی طاقت نہیں سی کہ اسی اس امتحان دے اندروں کامیاب ہو جاندے، اس امتحان دے اندروں گزر جاندے۔ اللہ نے جیڑا ساڈے تے امتحان پایا ہے، اللہ سانو اے دے اندر ہی کامیابیاں عطا فرمائے۔ کوئی بندہ اے نہ اپنے دل دے اندر خواہش کرے یا کرے جی میرے دل دے اندر بڑا رب دا پیار ہے، میرے دل دے
اندر اللہ دی بڑی محبت ہے، میں سب کو چھڑ سکنا وا۔ اللہ دی قسم جدو بندہ ایسے ارادے ایسے ذہن بنا لیندہ بندہ اور آزمائش دی اندر اتر جائے، ضروری ہوندہ ہے کہ اللہ تعالیٰ پھر پرکھ بھی لیندے نے۔ اس واسطے اپنے رب کو لو دعا کریا کرے، اللہ آسانیاں پیدا کرے، اللہ آزمائش دی اندر کسی نو مبتلا نہ کرے۔ ایمان بڑے کمزور تے جسم بڑے کمزور نے، اللہ نے اس حالت رو دیکھ دی آیا فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُمْ مِن بَهِيمَةِ الْأَنْعَامِ۔ فرمایا لوگوں میں رب دے نام نو بلند کرو نا، اپنے جو میں تو انو عطا فرمایا ہے اے دے اندرو رزق دے اندرو جانور خرید کے یا جانور عطا کیتے نے انہوں جناب ذبح کر کے اپنے رب دے نام نو زندہ کرو، اپنے رب دے نام نو بلند کرو۔ ویسے تو میرے رب دا نام زندہ ہے، بلند ہے، اپنی شان دے نال، اپنی عزت دے نال، اپنے وقار دے نال ساری دنیا اللہ ذوالجلال والاکرام دا انکار کر دے، میرے رب دی شان دے اندر کوئی فرق نہیں آ سکدا، میرے رب دی عزت دے اندر کوئی آنچ نہیں آ سکدی، اور ساری کائنات فرما بردار تے تابعدار بن جائے پھر بھی میرے رب دی شان دے اندر انہاں دی وجہ تو کوئی اضافہ نہیں ہو سکدا۔ لیکن میری تیری محبت ہے نا، میں اپنی تیری میری محبت ہونی چاہیے، اسی اپنے رب دے سامنے وفا پیش کریے۔ اللہ اسی ساری دنیا دے نالو زیادہ تیرے نال محبت کرنے اور تیرے پیار دے اندر اسی خون بھی بہان واسے تیار آ، جانوراں دیاں قربانیاں بھی دیاں گے، اپنیاں قربانیاں بھی پیش کران گے۔ اللہ تیرے راہ دے اندر ضرورت پہ گی اپنے بچے بھی قربان کران گے۔ اللہ اللہ اے میرے رب دے نام دی بلندی ہے، اللہ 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 ذوالجلال فرماندے نے ایک اور گل قربانی کرم تو پہلے اپنا عقیدہ تے اپنا ایمان بنا لو۔ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ فرمایا عقیدہ ضروری ہے، عقیدہ ضروری ہے۔ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، ایک کوئی الہ، ایک کوئی مشکل کشا، ایک کوئی حاجت روا تے ایک کوئی بڑی بگڑیاں بنان والا، ایک کو دے نام تے ذبح کیتا جائے گا، پھیری قربانی ہوئے گی تے پھیری اللہ دیاں قابل قبول ہوئے گی۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میں میرے عطا کیتے ہوئے جانورانو ذبح کر کے اور غیران دے نام تے قربان کر کے ضائع نہ کر دیا جائے۔ فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا، او دے واسے تابعداریاں تے او دے واسے فرما برداریاں، او دے واسے جھکنا تے او دے کولو ہی سوال کرنا۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے قرآن دے اندر دوسرا پیغام کی دیتا، فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم والصابرین علی ما اصابہم والمقیم الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ فرمایا ایسا ایمان پیش کیجئے، ایسا دل پیش کیجئے کہ نصیحت کیتی جائے تے انہوں قبول کرے، اور نصیحت دے معاملے دے اندر اللہ کو ڈر جان والا ہوئے۔ جدو اللہ دا قرآن، اللہ دا ذکر، اللہ تبارک و تعالی دی طرف نصیحت کیتی جائے، اے دے دل تے اثر ہو جائے، اے بندہ ایمان والا تے اے اللہ تعالی دی اجنا وحدانیت نو قبول کرنے والا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قربانی دے معاملے نو بیان کردیاں درمیان دے اندر کی بیان فرمایا، فرمایا والصابرین علی ما اصابہم، اور بیماریاں دے اتے صبر کرنے والا، پریشانیاں دے اتے صبر کرنے والا۔ اس قربانی دا پیغام ہے صبر دا دامن جیڑا اپنی زندگی دا حصہ بنا لے، صبر دا دامن اپنے ایمان دا حصہ بنا لے۔ والمقیم الصلاۃ، فرمایا نمازی بن جا، نمازی بن جا۔ جد تو اللہ واسے قربانی کرنی ہے پھر اپنے وقت دی قربانی بھی رب لئی پیش کرے آ کر۔ صرف جانور دی گردن تے چھری چلانا مقصد نہیں،
فرمایا اللہ دی محبت دی اندر جانور دی گردن تے بھی چھری چلانی ہے، لیکن اے عہد کر لے، اے عقیدہ بنا لے، اے ذہن بنا لے، اگر میں اپنے رب دے سامنے آپ نہیں جھکاں گا، اگر اپنے رب دے سامنے اپنا وقت قربان کر کے اللہ دی آواز سے لبیک نہیں کہاں گا، اللہ دے گھر دے اندر حاضری نہیں دیاں گا، تے میرے رب نو میری قربانی دی کادی لوڑ ہے؟ پھر میرے رب دے ہاں قربانیاں کیویں پہنچ دیاں نے، کیویں پہنچ سکن گیاں قربانیاں؟ ہاں اللہ دے بندے کیویں پہنچن گیاں؟ اگر تو ہی اپنے رب تو غافل ہے، اگر تو ہی اپنے رب تو دور ہے، تے تینوں کیویں رستہ ملے گا کہ تیرا جانور اللہ دے ہاں پہنچ جاوے؟ جدو تیری شناخت ہی کوئی نہیں اللہ دیا، اگر تیری پہچان ہی کوئی نہیں، اگر رب دے نال تعلق ہی کوئی نہیں، تے تیری قربانی کیویں پہچانی جائے گی؟ تیری قربانی دے معاملے دے اندر اللہ تبارک و تعالی کیویں تینوں بری کر دیں گے؟ اس واسطے میرے رب نے فرمایا وَالْمُقِيمِ الصَّلَاةِ، نمازی بندہ ہونا چاہیے۔ قربانی کرم تو پہلے اپنے وقت دیاں قربانیاں دیا کر، قربانی کرم تو پہلے اپنے دل و دماغ دے اندر جڑا فطور ہے اینو ختم کر کے اپنے رب دا قریبی بن جا، اپنے رب دا پیارا بن جا، نمازی بن جا، نماز ادا کریا کر، اللہ تیری میری قربانی نو قبول کرن گے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، فرمایا جو میں تینوں عطا کیتا ہے میرے رستے دے اندر او دے جو خرچ کردا رہیا کر، اگر لوڑاں پیندیاں نے پورے سال دے اندر، کوئی غریب مسکین بیوہ یتیم آ جاندا ہے، انہوں اپنے در تو اپنے دروازے اپنے کر تو خالی واپس نہ لٹایا کر، بلکہ جو اللہ نے تینوں عطا کیتا وے اپنے دل و دماغ دے اندر خیال رکھیا کر، جتے میری اولاد دیاں ضرورتاں نے، اوتے میرے رشتہ دار فلاں جڑا غریب آدمی ہے او دیاں بھی تے لوڑاں نے نا، فلاں دے بچے یتیم نے انہاں دیاں بھی تے لوڑاں نے نا، فلاں بیوہ او دیاں بھی تے ضرورتاں نے نا۔ آج وہ میرا 80-85 لاکھ روپیے دے نال جناب گزارا ہوندا ہے، کوئی 80,000 کما رہا ہے، کوئی 85 کو 90 کو لاکھ کماندا پیا، پھر بھی گھر دے اندر پریشانیاں لوڑاں پوریاں نہیں ہوندیاں پیاں۔ کدی سوچیا کر جڑا میرا عزیز 15,000 چ لگا وے، جڑا 20,000 25,000 دے وچ اپنے گھر دا سرکل چلاوندا پیا، او دے بچے پتہ نہیں کیویں او دے نال گزارا کردے نے، کیویں او دی بیوی دا گزارا ہوندا ہے، کیویں اس بندے دا گزارا ہوندا ہے، کنا خیالاں دے اندر تے کنا خواباں دے اندر او بندہ اپنی زندگی دے ایام گزاردا ہے۔ اس واسطے جتھے اللہ پاک نے تینوں اینا نوازیا ہے، اے دے اندر تھوڑا جہا حصہ مخصوص کر کے مہانہ وار اپنے اس عزیز رشتہ دار تے خرچ کریا کر، بغیر او دے سوال کیتیا۔ میرے رب نو ایک قربانی بڑی پسندی، اور اللہ ذوالجلال والاکرام فرماندے نے واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا، اے دروازے، اے رستے، یہی طریقہ میرے کو مغفرت حاصل کرندا تے میرے فضل نو حاصل کرندا۔ اس واسطے حضرات سنیے تھے آن نال اے قربانی جڑی ہے جدے ہن دن آگے نے، جناب آج تقریباً چند چڑھن دے تل امید ہے کہ نتیجے چونکہ ہو سکتا ہے آج چند نکل آئے یا کل نکل آئے۔ پہلی گل تے وے کہ جنہاں نے اجے تک را اپنی کو حجامت شجامت، ویسے تو تسی ماشاءاللہ سونے خوبصورت پہ لگ دے، کوئی بندہ نہیں لگدا پیا جنہیں حجامت کروانی ہوئے، لیکن پھر بھی ایک گل ذہن دے اندر رکھیا جے آج شام تو پہلے نا ناخن کٹا لو، اپنی کو حجامت ماڑی چنگی جیڑی کو رہندی وہ بھی کروا لو، تاکہ اے جڑے 10 دن نے نا انہاں دی پابندی کیتی جا سکے۔ اور جنہاں نے قربانی کرنی ہے نا انہاں واسطے نہیں بلکہ انہاں دے گھر والیاں نوں بھی کرنی چاہیے، کیونکہ ایک قربانی جدو گھر دے سربراہ دی طرف ہوندی ہے نا تو قربانی ساریاں دی طرف ہوندی، ساریاں نوں اہل علم دے نزدیک ساریاں نوں دا اہتمام کرنا چاہیے، بچیاں نوں بھی، بوڑھیاں نوں بھی، عورتاں نوں بھی، بچیاں نوں بھی۔ اور دوسری بات کہ جنہوں اللہ تعالیٰ نے توفیق عطا نہیں کی تھی، نبی علیہ السلام دے ایک صحابی آگے پیغمبر علیہ السلام دے کول آ کے نبی علیہ السلام نے جدو دی فضیلت بیان فرمائی نا،
تے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد آپ علیہ السلام نے جدو بیان فرمایا قربانی دے فضائل و مناقب فرضیت تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے کول ایک صحابی آگے آ کے عرض کر دینے سونیا محبوبہ میرے کول تے کوئی جانور نہیں میرے کول ایک کوئی اونٹنی ہے یا ایک کوئی بکری ہے جڑی دودھ دین والی ہے اینا سرمایہ بھی کوئی نہیں کہ میں نواں جانور خرید کے قربانی کر سکاں سونیا محبوبہ میرے واسطے کی حکم ہے میں او بکری ذبح کر دیواں او میں اونٹنی ذبح کر دیواں جدے دودھ دے نال گھر دا گزارا چلدا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے نہیں ایویں کرنا جویں اوے قربانیاں کرن والے عید والے دن عید دی نماز تو بعد حجامتا کروان دینے پہ تو ہی کروا لے اللہ تینوں بھی او نہیں ثواب عطا کرے گا اے دے اندر کئی اہل علم کہندے نے کہ جنہیں قربانی نہیں کرنی انہوں رعایت ہے او اس دن کر لے پر میں کہنا جڑا پہلے کری جائے گا انہوں اس دن کرن دی حاجت ہو نہیں جنہیں پہلے کری رکھنا سب کچھ حجامت کروائی رکھنی داڑھی تے ویسے مننی چاہی دی بابا جی چھوڑ دے ہیں کئی بابے ماشاءاللہ بیٹھے سونے بڑے لگ دینے پہ پر داڑھی ہوئے نا تے ہور سونے لگ داڑھی ہوئے تے ایک بار آکھو ہاں ہور سونے لگ دے کیونکہ سونے محمد سونے پیغمبر دی سنت ہے جنہوں اللہ تبارک و تعالیٰ نے آسمان تو ویکھیا تے قبلہ ہی تبدیل کر چھڑے او چہرہ داڑھی والا سی جنہوں ویکھے میرے رب نے فرمایا قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا میرے رب نے فرمایا سونیا محبوبہ تیرا سونا چہرہ آسمان دی طرف اٹھیا ہے تیرے دل دی خواہش ہے بیت المقدس تو بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھنی ہے سونیا تیرا چہرہ ایڈا پیارا لگیا ہے امنو تیرے نال محبت پیاری اے نہ ہویا ہے جویں جی کر دئی جدر جی کر دئی ادھر نو منہ کر کے نماز پڑھ لے میں قبول کر لواں گا تے اس سونے پیغمبر دے چہرے تے داڑھی موجود سی داڑھی سونی لگ دی داڑھی سونی لگ دی تے جڑے بندے رکھی ہوئے او بھی سونا لگ دا کئی بندے ہن تھلے منہ کر گئے مولوی کیڑے پاسے تر پیا اے بھی قربانی جے جڑے بندے دے دل دی اندر اینا جذبہ نہیں کہ یار میں رب واسطے داڑھی ہی چھڑ دیاں جنہیں اپنا آپ قربان اپنا نفس قربان نہیں کیتا حالانکہ کسی بندے نو آج دے دور دے اندر داڑھی رکھ کے نوکری تو چھٹی ہوندی گھروں چھٹی ہوندی چلو ماواں بھینا آئیاں میں آنا اینا جو کوئی نمانا رکھ لے تو انہوں معافی دے چھڑے آجے ہون میں سفارش کر دی تھی جے کو نمانا رکھن دا ارادہ کر لے تے میری ماں بہنو اینا نو اجازت دے دیا جے اینا نو کچھ نہ آکھیا جے اے بڑے اینا جو کئی بندے یتیم بیٹھے جے اینا تے طرز کھایا جے چلو اللہ کر کے ہن سارے نو اللہ توفیق عطا کر دا اچھی کہہ دے ہو جنہ جوانا نے جے تکرہ نہیں نہ رکھیاں وہ اے نہ سوچن کئی بندے نہ آکھی نا یار بڑیاں تو گلاں کرنا دین دے فتوے دے بارے اندر نا سوشل میڈیا تے کئی بندے ایسے جناب ایسا کام کر دے نے حیران کر دے انہوں کہنے یار کم از کم چلو تو فتوہ تے لانا ہے داڑھی تے رکھ لے کہنے نا آفا جی یہ ویاہ ہی نہیں ہویا تے اجے ویاہ ہی نہیں ہویا یعنی ساڑھے معاشرے دے اندر داڑھی ادو رکھنی چاہی دیئے جدو ویاہ ہو جے تے جنہاں نے داڑھیاں رکھیاں اللہ دی قسم دو دو تین تین ٹھڑکائی پر دے اگلے دن ایک بندہ اتھے ہی جمعہ پڑھ کے بعد دے اندر میرے کو بہ گیا کہنے لگا ایک رشتہ میں کہا میرا ہویا ہے کہنے نہیں ایک ہو رہا ہے میں کہا میرے سورے بھی ایتھے تینوں بڑی مار پھیڑی ایک گل نہ کر کہنے لگا نہیں سنتے لو یعنی کہ داڑھی والے بندیاں بغیر آکھن تو بھی اللہ دئی پھر تے اس واسطے ایک ماڑی گل رکھو گے جنہیں نہیں رکھی وہ بولو رکھو گے اللہ تعالیٰ توفیق عطا فرمائے اب دیکھو نا جو روزے آدھے اچھے بندہ سگرٹ نہیں پیندا تے مردہ نہیں نا مردہ کوئی
ਆਮ ਰੂਟੀਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਚਸਕਾ ਪਿਆ ਦਾ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਕੀ ਕਰੀਏ ਆਦਤ ਪਈ ਹੈ ਆ ਬਸ ਟੈਨਸ਼ਨ ਲੱਗਦੀ ਤੇ ਸਿਗਰਟ ਕੱਢ ਕੇ ਪੀ ਲਈਦਾ ਤੇ ਜੇ ਇਹ 10 ਨੇ ਬੰਦੇ ਦਾੜੀ ਨਾ ਮਨਾਣ ਕੋ ਘਰੋਂ ਕੱਢਦਾ ਦੁਕਾਨ ਤੋਂ ਕੱਢਦਾ ਕਾਰਖਾਨਿਓਂ ਕੱਢਦਾ ਜਾਂ ਕੋ ਪੁੱਛਦਾ ਹੋਏ ਉਹ ਯਾਰ ਤੂੰ ਦਾੜੀ ਮੁੰਨ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ ਚੱਲ ਉੱਠ ਕੇ ਤੁਰ ਜਾ ਐਸੀ ਗੱਲ ਹੁੰਦੀ ਤੇ ਜੇ ਨਬੀ ਦੀ ਸੁन्नत ਸਮਝ ਕੇ ਬੰਦਾ ਰੱਖ ਲੇ ਤੇ ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਤੇ ਇੱਜ਼ਤ ਬਣਾ ਦੇ تے قیامت والے دن جے سونے پیغمبر علیہ السلام دی شفاعت نہ ملی سونے پیغمبر دی زیارت نہ ہوئی تے کادی مسلمان نہیں پھر ساڑھے ذوق شوق کوئی نہیں رہا کسی بندے نے لکھا نا کہ جنت جان دا ایڈا شوق کوئی نہیں سی لیکن جدو دا پتہ لگیا کہ سونے مصطفیٰ اتھے ہونگے شوق ود گیا تے جو اتھے سونے پیغمبر دے سامنے جائیے تے سونے دی نشانی نہ ہوئے تے پھر اتھے سونے پیغمبر علیہ السلام سینے لان گے جامع کوثر پلان گے اس واسطے اپنے رب دی رضا واسطے تو بات میں کر رہا سا کہ حجامتا آج ہی کروا لو جنہ کروانیاں داڑھی ساڑھی نہیں باقی کو جڑا حجامت ناخن وغیرہ ایک کروا لینے نے اور دوسری بات جدو چاند نکل ہم دا اسرا ذی الحجہ دا اللہ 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 جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اس طرح کر کے بازاراں دے اندر نکلیا کر دے سن بازاراں چ نکل دے تے بلند آواز نال تکبیراں پڑھیا کر دے سن اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرتا و اصیلا اور بھی الفاظ موجود نے ان الفاظ نو جدو چاند نکلم دا صرف عید والے دن سپیکر چ نہیں پڑھی دیا بلکہ جدو چاند نکلم دا او دے تو تکبیرہ شروع ہو جاندی ہے اس واسطے ہر بڑے نو ہر چھوٹے نو ہر نوجوان ہر بزرگ نو ہر بیٹی ہر بیٹے نو گھر دے اندر یا بازار دے اندر جیڑا اج دے آواز دا پردہ نہیں اونوں اونچی آواز نال بھی پڑھنی چاہیے تاکہ جڑا نہیں پڑھدا پیا او بھی سن کے پڑھ لوے اللہ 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 حضرات گل سنی آجے اور پھر چاند نکلن تو بعد میرے پیغمبر علیہ السلام نو اینا دنہ دے بارے اندر آقا فرمان دے نے اللہ دے ہاں جڑے نیک عمال نے اونا دے بڑے درجات نے اللہ نو اینا دنہ دے اندر نیکیاں بڑیاں پیاریاں لگ دیا ہے اور میں دے کروہ دے اندر پڑھے ہے اللہ دے پیغمبر علیہ السلام 9 دن روزے رکھیا کر دے سن اللہ دے پیغمبر علیہ السلام شورے دے رو دے ہر مہینے دے اندر 3 روزے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا ہے نبی علیہ السلام 9 دن روزے رکھیا کر دے اور ایک دوسری روایت دے اندر مسلم دے اندر اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا آج جڑا بندہ 9 ذی الحج دا روزہ رکھ دے نبی علیہ السلام جڑے عرفات دے اندر نے او نہیں اونا تو علاوہ فرمایا جڑا بندہ 9 ذی الحج دا روزہ رکھ دے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے میں امید کرنا میں اپنے رب کو امید کرنا اللہ ذوالجلال والاکرام اس بندے دے 1 سال پچھلے تے 1 سال اگلے دے گناہ معاف کر دے گا قربانیاں بھی خریدنیاں نے اینا چیزاں دا اہتمام بھی کرنا میں اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو صحابہ نے سوال کیتا سونیا محبوبہ اللہ تعالیٰ نو اینا دنہ دے عمال کتنے پیارے لگ دے فرمایا ہر چیز دے نالو پیارے ہر دن دے نالو پیارے سونیا محبوبہ جیڑا بندہ میدان جہاد دے اندر نکلیا ہے میدان جہاد دے اندر جا کے قتال کردہ پیا سونیا کیا او دے نالو بھی زیادہ اینا دنہ دے عمال اللہ دے ہاں پسندیدہ نے میرے پیغمبر فرماندے نے ہاں ہاں عام دنہ دے اندر جڑا بندہ جہاد کردہ پیا میدان کاردار دے اندر لڑدہ پیا فرمایا او دے مقابلے دے اندر اینا دنہ دے نیک عمال جڑے اللہ نو بڑے پیارے لگ دے فرمایا اللہ کے ایسا بندہ جڑا اللہ دی راہ دے اندر نکلے آوے آپ بھی قربان ہو گیا تے اپنا مال بھی قربان کر دیتا ہے آپ بھی شہید ہو گیا تے اپنا مال بھی اللہ دے رستے اندر قربان کر دیتا ہے وگرنہ جڑا خاصی ہے فرمایا او دے نالو زیادہ اینا دنہ دے عمال جڑے اللہ دیاں زیادہ پسندیدہ نے اللہ دیاں زیادہ پیارے لگ دے نے اس واسطے حباب حضرات انہاں چیزاں نو اپنے ذہن دے اندر رکھیے صدقات و خیرات کیجئے قربانی بھی لانی ہے تے ماڑے لوگ جڑے غریب لوگ جڑے نے یتیم تے بیوہ دے کر دے اندر پیسے کلاؤ انہاں دے کر دے اندر انہاں دے کپڑیاں دا انتظام بھی کرو انہاں دے نال محبت دا اظہار بھی کرو اللہ ذوالجلال والاکرام نو انہاں دناں دے اندر ہر نیکی روزہ رکھنا بھی پیار
پیارا اللہ دے راہ دے اندر ولا ما رزقہم اللہ نے جڑا رزق عطا کیتا وا مما رزقناہم ينفقون قرآن نے بھی اس بات دیاں گواہیاں دیتیاں اللہ نے جڑا رزق عطا کیتا ہے اے دے اندروں خرچ کر اللہ نو بڑا پیارا لگدا ہے اللہ نو بڑا پسند لگدا ہے اللہ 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 جڑی بات میں کردا سا سنیے ذرا اے میرے تیرے واسطے بوجھ نہیں بلکہ اللہ دی رحمت ہے اللہ دا احسان تے اللہ دا فضل ہے اللہ ساڈے تے راضی ہو کے اللہ ساڈے تے خوش ہو کے آپ بہانیاں دے نال ساڈے گناہ معاف کرنا چاہندے نے آپ بہانیاں دے نال ساڈے تے شفقت کرنا چاہندے نے وگرنہ اللہ ذوالجلال والاکرام نے آپ بڑیاں بڑیاں سختیاں جناب پہلیاں امتاں تے فرمایا آپ بڑے بڑے عجیب انداز دیاں قربانیاں اے قربانی کیتی گئی ہے قرآن کی اندر یہودیاں دے اندر بھی ایسی مثال ہے الذین قالوا ان اللہ عہد الینا اللہ نؤمن لرسول اللہ دا قرآن کی اندر فرمایا یہودی یہ بات کہہ رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اے اللہ پاک نے سانو حکم فرمایا اسی اونی دیر تک رہ کسے نو رسول نہیں مننا گے کسے رسول تے ایمان نہیں لے آواں گے اج نہیں دیر تک رہو ساڈے سامنے حتی یاتینا بے قربان تاکلہ النار اوے ساڈے سامنے قربانی پیش کرے تے او دیاں قربانیاں جڑیاں ایویں قبول ہون آسمان تو آگ آوے تے اونوں کھا جاوے اے آگ کھاوے قربانی قبولیت دی علامت ہے اور لوگوں میرے تواڈے تے اللہ نے احسان فرمایا اللہ نے مہربانیاں فرمایا گردن تے چھری چلان تو بعد علامہ رزقہم اپنے رزق دے اندروں جڑا تسی اے دے تے چھری چلائیے اینو آگ نہیں کھائے گی مسلمان کھان گے فرمایا کنیاں آسانیاں کنیاں مہربانیاں اللہ دی قسم کدی غور دے کریا کرنا پہلیاں امتاں دے بارے اندر کی حکم ہے میرے تیرے اتے کنی شفقت ہے پھر بھی اسی بہانے تلاش کریے کئی بندے کہندے مول صاحب قرضہ ہوئے تے قربانی ہو جاندی تے قرضہ کینجدا ہوئے کروڑاں روپیاں دا کاروبار کروڑاں روپیاں دا لین دین ہے تے اس ویلے جی میرے حالات ٹھیک نہیں کیونکہ میں پارٹیاں دے پیسے کچھ پھسے نے کچھ دینے کچھ اونے کچھ دینے اس ویلے میرے تے قرضہ ہے قربانی ہو جاندی ہن دسو قربانی ہو جاندی ایسے ایسے مسئلے پوچھتے نے بندے لکھاں دا کاروبار لین دینے تے پھر مسئلے پوچھتے اے جی جدے تے قرضہ ہوئے وہ دی قربانی ہو جاندی اوے اللہ دے بندیا تیرے بچے دے ویاہ تے کروڑاں لکھاں تو خرچ کرنا ہے ویاہ ہو جاندہ ہے تو قربانی کیوں نہیں ہوندی جتھے لین دین دا سلسلہ ہاں ایسا بندہ جیڑا واقعی کمزور ہے مکان بنا بیٹھا ہے بچے دا ویاہ کر بیٹھا ہے آمدن ہو دی 30 40 50 ہزار ہے قرضہ ہو دے ہوتے 2 3 4 5 لاکھ ہے ایسا بندہ تے پوچھے مسئلہ کہ قربانی ہوئے گی کہ نہیں ہوئے گی یا میرے واسطے کی حکم ہے میں تنگ ہو کے قربانی کرنی تے جڑے بندے دا روز دا آن جان دا سلسلہ ادھروں 10 لاکھ آیا ادھروں 4 لاکھ دیتا ہے وہ لکھاں جو کھیڈن والا بندہ بھی بعد پوچھے اے حضرت صاحب قرضہ ہوئے تو قربانی ہو جن اے قرضہ نہیں ہوندا اے کاروباری سسٹم ہے کاروباری لین دینے قرضہ تو اس بندے دے ہوتے ہوئے جدی آمدن تھوڑی ہے انہیں دینا زیادہ ہے ایسے بندے واسطے گنجائش ہے لیکن جڑے بندے دے کول وقتی طور دے ایسے حالات بن گئے کہ چھٹیاں آ گئی ہیں یا کسی وجہ تو دی پیمنٹ نہیں آئی تو وہ بندہ آکھے میرے تے قربانی کھا دی میں تے پہلے ہی مقروض ہاں نالے ہس دینے تے نالے کہیں دینے میرے تے کھا دی قربانی ہے میں تے مقروض ہاں انہیں پیسے فلانے دے دینے انہیں پیسے فلانے دے دینے جڑا بندہ رب دی شریعت تے ہس دے اللہ دی قسم ہو دے تے شیطان بھی ہس دے کہیں دے میرا ہی جویں میں مذاق اڑانا شریعت دا ایویں اے مذاق اڑاندا پیا الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس قرآن دسدا پیا شیطان مسخرے لاندا بندیاں دے نال کدی سودی کاروبار والے پاسے توڑ دیندا اور یہ بھی گل ذہن دے اندر رکھیا جے قربانی لین لگیا احتیاط کرے آجے اپنا ویسے تے زندگی دا کوئی حصہ بھی ایسا نہ ہوئے کہ جی دے اندر حرام شامل ہوئے جڑے بندے دی کمائی چ حرام آ جاندہ نا او دی ساری زندگی اجیرن بان جاندی
غماں والی، تکلیفاں والی، مصائب والی، دکھاں والی، بے عزتی والی، یقین جانو جتھے مرضی کوئی بندہ انہوں بےعزت کر چھڑدا ہے، اتنے پریشان تے ہوندا ہے لیکن عقل نہیں حاصل کرتا۔ اولاد کو بےعزت ہوئے گا، عقل حاصل نہیں کرتا، کیونکہ شیطان نے انہوں ایسا ورگلایا، ذلیل کر دیتا ہے، پریشان کر دیتا ہے۔ جتھے بھی ایسا معاملہ ہوئے نا، اللہ دا قرآن آندا سوچی پہ جیا کرو میرے کو کیڑی غلطی ہوئی ہے جدی وجہ تو میں رسوا ہویا۔ تھوڑی کیتیاں میرا رب کسی نو رسوا نہیں کرتا، بندے دیاں غلطیاں دا دامن دور تک را پھیل جاندہ ہے تو پھر میرے اللہ تعالیٰ نو پکڑ دا۔ ازمائش بیماری دی صورت دے اندر آ سکتی، کاروباری تنگی دی صورت دے اندر آ سکتی ہے۔ قرآن دس دے انبیاء تے ایسی ازمائش، اولاد نہ ہونا اے ازمائش دی علامت ہو سکتی، لیکن کسی جگہ دیتے بندے نو رب ذلیل کر دے مجمع عام دے اندر، اے بندے دا کوئی نہ کوئی جرم تے کوئی نہ کوئی خطا ہوندی۔ جیڑا نیک بندہ ہوندا ہے اللہ انہوں ٹھیس دے کے اچھائی دی طرف لے آندا ہے، تے جڑا بدبخت ہوندا ہے اللہ انہوں معاشرے دے اندر ننگیاں کر کے ذلیل کردا ہے کہ تیرا میرے نال راضی نہیں، تو میرے نال راضی نہیں، تیرا میرے تے گزارا نہیں تے منوں تیری کادی پرواہ ہے۔ اس واسطے قربانی دے معاملے دے اندر تھوڑی لو بہتی لو، حلال تے پاک ہونی چاہیے دی، حرام نو اللہ تعالیٰ قبول کردہ۔ جی میں ساڑھے کول کو بندہ دودھ لے کے آئے ایک کپی دے اندر ایک من دودھ، اس من دودھ دے اندر سارا دودھ مجھاں دا تے ایک مجھ دا تھوڑا جا ویچ پیشاب بھی پا دے، سانو تو انہوں پتہ لگ جائے اس بندے نے 40 لیٹرہ دے 1 لیٹر پیشاب دی بوتل بھی پائی ہے، کوئی لین واسطے تیار ہوئے گا؟ کوئی پین واسطے تیار ہوئے گا؟ ہندو ہی ہے جو کو پی لوے، مسلمان پیندہ، مسلمان دا عقیدہ بھی صاف ہے، مسلمان دا ایمان بھی صاف ہے، کھان پین بھی صاف ہے، تے جڑا رب تو جاندہ ہے نا اللہ تعالیٰ پھر او دے جو تمیز ہی ختم کر دیندہ ہے، او دے جو عقل ہی سلب کر لیندہ ہے۔ اس واسطے میرے تو اڑے رب نے ساڑھے تے آسانی فرمائی ہے، بیٹیاں دی قربانی تو چھوڑ کے اللہ پاک نے فرمایا میں اوہی درجے عطا کرانگا، اوہی فضیلت عطا کرانگا جو حضرت ابراہیم علیہ السلام نے گردن تے چھری چلا کے گردن تے چھری چلان دا ارادہ کر کے اللہ دے سامنے پیش کیتا، یا آبا تفعل ما تو مردہ جڑا اعلان جناب اسماعیل نے کر کے دسیا ہے، ابا جی میں تو اڑے سامنے ثابت قدمی اختیار کرانگا۔ او لوگو کدی غور تے کریا کرو نا اس چیز نو سامنے را کے اللہ جلال والاکرام نے عمل دی فضیلت واسے اے منظر میرے تو آڑے سامنے پیش کیتا ہے، وگرنہ اللہ جلال والاکرام پہلے ہی کہہ سکتے سر اے ابراہیم ایک جانور لیتے میرے سامنے قربان کر دے۔ اللہ تبارک و تعالی نے منظر کشی کر کے اپنے بیٹے دے بارے اندر حکم فرمایا، اے ابراہیم اے دی گردن تے چھری چلا دے، اے اللہ دی قسم میں اے بھی کیا کرنا، اللہ دے کولو بیٹے منگیا کرتے سالے منگیا کر، اولاد منگیا کرتے سالے منگیا کر۔ جناب ابراہیم نے آکے رب حبلی من الصالحین، تے میرے رب نے دسیا جدوں میں سالے بنا دینا، اور صالحیت اے ہی نہیں بندہ اللہ دے حق نو ادا کرے، اور صالحیت اے بھی ہے کہ نوجوان اپنے ماپیاں دے حق بھی ادا کرے۔ اسماعیل میں تیری گردن تے چھری چلا رہے، یا ابت فعل ما تؤمر، یا ابت فعل ما تؤمر، ابا جی کہتے تم بھلیکھا تو نہیں لگتا پہ، ویکھ لو سوچ لو کیڑیاں گلاں پہ کر دیو، کوئی گل باندھی ہے میری گردن تے تسی چھری چلاؤ؟ میری لائف میں آپ کو انٹر کرنے کا کوئی حق نہیں۔ اج دا نوجوان اپنے باپ نو مخاطب کر کے کہ میری لائف ہے، تے جناب اسماعیل علیہ السلام کی آمدے نے یا آبا تفعل، واہ اسماعیل تو تربیت حق ادا کر چڑھے ہے، آج دے نوجوان دی تربیت کر گیا ہے کہ جدو باپ سوال کر داوے آ پترا میں تیری گردن تے چھری چلانا پیا، مانا کی یہ تیرا مال بھی اور باپ واسے قربان ہونا چاہیے ہے، حتیٰ کہ تیری جان بھی باپ واسے قربان ہونی چاہیے ہے۔ ابراہیم آئے دروازے تے آکے اور اسماعیل کتے شکار تے گیا وے، کوئی گزارے کوئی حالات ٹھیک نہیں، اچھا تیرا اسماعیل
اسماعیل آئے تے انہوں آکی چگاڑ بدل دے، چگاڑ چنگی کوئی نہیں۔ حضرت اسماعیل نو پیغام ملے، روایت صحیح البخاری دے اندر جناب اسماعیل نو پیغام ملے آوے، آکے جا چلی جا، تینوں میرے باپ نے پسند نہیں کیتا، تیرا میرا گزارا کوئی نہیں۔ نوجوان اے نہیں آکے با ادھر تے آ، میں تینوں سامنے بٹھانا وا، جڑی کو گل ہے تے دور کر لے، ایویں ایڈے فیصلے کری پھرنا ہے، ایویں ایڈا تپیا پھرنا کادیاں گلاں نے۔ صالحیت اے وے رب دے بھی حق ادا کیتے جان تے ماپیاں دے بھی حق ادا کیتے جان، تے ماپیاں دے حق دے اندر بھی ڈاکا نہیں مارنا تے رب دے حق دے اندر بھی ڈاکا۔ کی مانا ہے دا کہ جڑے حکم رب دے بارے اندر نے، جڑے حکم رب دے بارے اندر نے، جڑا درجہ میرے رب دا وے، جڑا عظمت تے شان مقام میرے رب دا ہے، کسے اور نو دینا، جڑے اختیارات اور شوالے دینے کسے اور دے بارے اندر انہاں دا تصور کرنا نہیں۔ اسی طرح جڑے حق حقوق اللہ نے ماں باپ دے بنائے نے نا، انہاں دے اندر کسے اور نو شامل کرنا۔ ہاں تیری بیوی تیری زندگی دی ساتھی ہے، تیرے بچیاں دی ماں ہے، او دے بھی حق حقوق ادا کرنے تیرے تے لازم نے، لیکن ماں باپ نو قربان کر کے نہیں، ماں باپ نو قربان کر کے نہیں، بلکہ پہلے ماں باپ دے قدمہ دے اندر اپنے آپ نو پیش کریا کر، اپنے مال نو پیش کریا کر، پھر اپنے آپ نو سامنے رکھیا کر، تے پھر اپنے بچیاں نو سامنے رکھ۔ قرآن دے اندر، حدیث دے اندر، شریعت دے اندر کئی ایسے واقعات نے جنہاں نے اپنے ماں باپ دیاں تابعداریاں فرما برداریاں کیتی ہیں، اللہ نے انہاں نو زمانے دے اندر معاشرے دے اندر رسوا نہیں کیتا، بلکہ انہاں دیاں عزتاں بلند کیتی ہیں، انہاں نو بڑیاں بڑیاں مشکلاں مصیبتاں پریشانیاں تکلیفاں مصائب دے اندروں نجات عطا کیتی ہے۔ تے جنہاں نے اپنے ماپیاں نو ناراض کر کے جگ نو راضی کرنا چاہیا یا اپنے دیگر رشتہ داراں نو راضی کرنا چاہیا، ہمیشہ پریشانی دے اندر، ہمیشہ مشکلات دے اندر اپنے ارد گرد نظر مار کے ویکھیا جے اج دے معاشرے دے اندر بھی پریشانی نظر آمدے۔ اس واسطے جڑا حق میرے رب دا ہے اونوں سامنے رکھیا کر، جڑا حق والدین دا ہے اونوں ہی سامنے رکھیا کر۔ انہاں دناں دے اندر میں ضروری گزارشات جڑیاں کیتی ہے، انہاں دے اندر اپنے ناخر اپنی حجامتاں جڑیاں اج شام تو پہلے پہلے جنہاں دیا ہون والیاں کروا لو، اور دوسرا جدو چن نکل جاندا ہے تکبیرات جڑیاں نے انہاں نو بلند آواز نال چن چڑھن تو لے کے 13 تک پڑھ دیا رہنا چاہیے وے، اللہ دی تسبیحات و تعریفات کرنیاں چاہیے نے، اور ادا اہتمام جڑا گھر والے سارے نو کرنا چاہیے۔ قربانی اپنی وسادت دے مطابق اچھی تو اچھی، بہتر تو بہتر لینی چاہیے، لیکن او دا مطلب اے نہ ہوئے کہ میں انہوں ہی وکھاواں، انہوں ہی صدا، انہوں ہی بلاواں، او بھی آئے سنا 10 پھر کیسی قربانی، فوٹو کھیچے دی میرے نال دے دے جناب فیس بک دے اوتے لوگ ویکھ کیسے کیسے کمنٹس کر دے نے، کہندے کہندے جناب کمنٹس آندے نے، اے قربانی نہیں، اے تے دکھلاوا ہے، دکھلاوا اللہ نو پسند ہے۔ قربانی بہتر تو بہتر، پیاری تو پیاری، اچھی تو اچھی، ودیا تو ودیا، خوبصورت تو خوبصورت، لیکن اللہ دی رضا واسطے، اللہ نو دکھلان واسطے لینی ہے۔ انشاءاللہ باقی مسائل جڑے نو بیان کیتے جان گے اگلے جمعے دے اندر۔ اللہ کو دعا اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھر محبت کر کے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔